لاہور دے علاقے ہربنس پورہ دے اندر گھریلو ملازمہ نے مالک دے ڈانٹن اتے 2 سالہ بچے نوں قتل کر دتا ہے۔ پولیس دے مطابق ملزمہ نے بچے دے منہ تے تکیہ رکھ کے قتل کیتا۔ پولیس نے ملزمہ انیلا نوں گرفتار کر لتا، ہور تفتیش لئی انویسٹی گیشن دے حوالے کر دتا گیا۔ اپڈیٹ کر رہے ہاں، لاہور دے علاقے ہربنس پورہ دے اندر گھریلو ملازمہ نے مالک دے ڈانٹن تے 2 سالہ بچے نوں قتل کر دتا۔ پولیس دے مطابق ملازمہ نے بچے دے منہ تے تکیہ رکھ کے قتل کیتا۔ پولیس نے ملزمہ انیلا نوں گرفتار کر لیا، ہور تفتیش لئی انویسٹی گیشن دے حوالے کر دتا گیا ہے۔ افسوسناک خبر ہے جس توں تہانوں اپڈیٹ کر رہے ہاں۔ لاہور دے علاقے ہربنس پورہ دے اندر گھریلو ملازمہ نے مالک دے ڈانٹن اتے 2 سالہ بچے نوں قتل کر دتا۔ مشرف شاہ ساڈے نال موجود نیں، مزید تفصیلات اوہناں کول جان لینے آں۔ مشرف شاہ، بڑا افسوسناک واقعہ پیش آیا، کی تفصیلات نیں؟ جی بالکل، ایہہ ہربنس پورہ دے علاقے دے وچ افسوسناک واقعہ پیش آیا، جیہدے وچ گھریلو ملازمہ دے ہتھوں 2 سالہ معصوم بچے دا قتل ہویا ہے۔ ایس ایچ او ہربنس پورہ رانا وقاص اشرف نے کارروائی کردے ملزمہ نوں گرفتار کیتا ہے۔ ملزمہ انیلا دے بارے وچ پتہ چلیا کہ اوہنوں مالک نے ڈانٹیا سی، جیہدے تے طیش چ آ کے اوہنے بچے دے منہ تے تکیہ رکھ کے اوہنوں قتل کر دتا۔ بچے دا شناخت زید دے نام توں ہوئی اور ڈی I G operation Lahore محمد فیصل کامران نے واقعہ دا نوٹس لیا اور ملزماں دی گرفتاری اور قانونی کارروائی دے احکامات جاری کیتے، جیہدے تے ایس پی کینٹ ڈویژن اختر نواز دی ہدایت تے ایس ایچ او ہربنس پورہ رانا وقاص اشرف نے کارروائی کردے ہوئے جائے وقوع توں تمام شواہد اکٹھے کیتے اور ملزماں نوں گرفتار کر لیا۔ پولیس نے مقتول دے والد محمد عمر دی مدعیت چ قتل دی دفعات دا مقدمہ درج کر لیا۔ ملزماں نوں مزید تفتیش واسطے انویسٹی گیشن پولیس دے حوالے وی کر دتا گیا ہے۔ ایس پی کینٹ ڈویژن اختر نواز دا کہنا سی کہ ملزماں نوں قانون دے مطابق سخت سزا دلوائی جائے گی اور مضبوط چالان مرتب کر کے عدالت چ سزا دلوائی جائے گی۔ جی۔ جی ٹھیک ہے، بہت شکریہ تہاڈا اپڈیٹ کرن دا، مشرف شاہ۔